وسلم علیکہ یا حبیب اللہ سب صلی اللہ علیکہ یا رسول اللہ وسلم علیکہ یا حبیب اللہ مولا حسین پاک جی منقبت پیش کرنا اور چند شیر حضور عارف کھڑی رومی کشمیر حضرت میاں محمد بخش رحمۃ اللہ علیہ اور السلام علیکم اے پروگرام تو خدمت سے 5 سٹار ڈی وی ڈی کولیا روڈ ڈنگا کھاریاں ضلع گجرات انہوں طرف پیش کیتا جا رہا ہے فوق لوکل پروگرام سننا نہیں دی جناب سانو سبسکرائب کرو تھلے ایک سوئے رنگ دا بٹن لگ گیا ہے 5 سٹار ڈی وی ڈی کولیا روڈ ڈنگا کھاریاں گجرات شکریہ سر نبوت کا پھول ہے مولا حسین نبوت کا پھول ہے حیدر کی اس میں جان ہے اور خون بطول ہے ان سے نہیں ہے پیار تو سب کچھ فضول ہے ان سے نہیں ہے پیار تو سب کچھ بطول ہے کیوں یہ حکم ہوا ہے جی کہ سیف الملوک پیش کرو اور حضور آج سے کھڑی رومی کشمیر حضرت میاں محمد بخش رحمۃ اللہ علیہ میری سرکار شاہ فرمان دے سرکار فرماتے ہیں
ربا وعدہ لالے اساڑے اے تُد دیدار اے دسڑدار صورت بن کے خود سے دامن مندہ ہو یار اپنے دی صورت بن کے خود سے سرکار فرماند نے کالے کنڈل اے زلف سجن دے کالے کنڈل اے کالے کنڈل اے زلف سجن السلام علیکم اے پروگرام تواڈی خدمت وچ 5 سٹار ڈی وی ڈی کولیاں روڈ ڈنگا کھاریاں ضلع گجرات انہوں طرف پیش کیتا جا رہا ہے فوک پروگرام لوکل پروگرام سننے آمانی تو جناب سامنے سبسکرائب کرو تھلے ایک سوئے رنگ دا بٹن لگ گیا ہے 5 سٹار ڈی وی ڈی کولیاں روڈ ڈنگا کھاریاں گجرات شکریہ سر سرکار فرماند نے جو کسے دا وہ سجنوں جو وہ کسے دا اے عاشق ہوئے جو کسے دا اے جو کسے دا عاشق ہوئے گال کردہ او سین سیوزر بہانے کر کے مرنے او سدھ مردہ او سین سیوزر بہانے کر کے وہ مرنے او سد مردہ اے سرکار فرماند نے ولی اللہ دے سرکار فرماند نے ولی اللہ دے اے مردے ولی اللہ دے مرد الہی او کر دے پڑیدہ اے پوشی کی ہویا جے اس دنیا ٹور گئے نا
میری سرکار فرماتے نے جنہ عشق او سجنوں جنہ عشق نمازاں پڑھیاں کیونکہ بلا بلا تے نظر عنایت ہو گئی کن عشق نے نماز پڑھی ہے بلا بلا تے نظر عنایت ہو گئی کی ہویا کہ ایک بار بلا پل پل کے کیانو نال پہ او کدے ہوتا نہیں گنہگار بلا اس دنیا تے ہر کوئی بھولے آجے وہ کوئی رار بلاؤ کوئی پار بلاؤ اور پاری کنی بلا پتر فاطمہ دا ایک جا کے نہیں تلوار بلا ایک نہیں بلا پتر فاطمہ دا ایک جا کے نہیں تلوار بلا تے میرے سرکار فرماتے نے جنہ عشق نمازاں پڑھیاں او کدی نہیں عمر دے او کامل ولیاں دے دریا کے تو ویکھ لیندی وے بلدے او کامل ولیاں دے دریا کے او تو ویکھ لیندی وے بلدے تے میری سرکار فرماتے نے باروں دسنے او باروں دسنے محل کچھلے او باروں دسنے کیونکہ پھے فقر کریے سلام چنگا پویں کے ڈاوی حالو بے حال ہوئے ماڑا سمجھ کے انہوں چڑکیے نہ پیر کمال ہوئے تے فقر 14 پیڑیاں تائیں مار کردہ کہ کر کسے فقیر دا بال ہوئے محمد شاہ نہ پھلیے گودڑی نو امتہ گودڑی دے بچ لال ہوئے تے میری سرکار فرماتے نے باروں دے سڑے او محل کچھلے دریا اے حیات اونٹ سکے دریا گو جان ندی میری سرکار فرماتے نے ساؤ اے بلی کیونکہ حکم ہوئے گی کہ پٹھواری بھی ہے لیکن پہلا ایک دو شیر کے کتابی چلاؤں گا اذان میں رہتے
سب لا جا او رکھوالا صداوے محمد تیو زلو سب لا جا تے کھریاں دے لڑ لگا تے کھوٹایا جہانو تے شالا کھوٹ میرے نو کجڑ تے دائم شرم یونانو اے شالا کھوٹ میرے نو کجڑ تے دائم شرم نانو تے میری سرکار فرماتے نے خاص خاص جلاؤ اے قدر نہیں میرا تے سائیں برنو اے وڈی آیا تے میں گلیاں داروڑا کھوڑا تے میل چڑھائی اے سائیاں او میں گلیاں داروڑا کھوڑا تے محل چڑھائی اے سائیاں تے سائیاں رب وڈی آیا دیویوں تے جس میرا اے ہاتھ پھڑیا آج رڑدا اے ڈبدا جاوے تے بیڑی تیری چڑھیا ماشاءاللہ ماشاءاللہ جی پانی پیو جی نا ماشاءاللہ جی کیا بات آیا